السلام علیکم ویورز، میں عاطف اہیر، عاطف اہیر ولاگ دے نال۔ الحمدللہ میں خیر خیریت نال ہاں اور امید کرنا سارے دوست، بہن بھائی، بزرگ، چھوٹے وڈے سب خیر خیریت نال ہون گے۔ تے جی ویورز، تسی ویکھ رہے ہو عاطف اہیر ولاگز چینل تے میں عاطف اہیر۔ تے جنہاں میرا چینل سبسکرائب نہیں کیتا، برائے مہربانی سبسکرائب کر لیں تاکہ اسی جیہڑی ویڈیو بنانا ہے او تہاڈے کول انہاں دوستاں دا نوٹیفکیشن آندا رہے۔ ویورز، گل اے کہ نا، سیانے کہندے نیں کہ صبح صبح کوئی چنگا بندہ وی متھے لگے، نہیں تے سارا دن ذلیل ہوندا بندہ۔ میں صبح اٹھیا واں، کم شم سٹارٹ کیتا وے۔ تے میں ویڈیو نہیں شروع کیتی، میں تھوڑا پہلے کم شم تے گیا، اس توں بعد نا تے اک بندہ میرے متھے لگا۔ صبح دا بندہ تنگ ہوندا پیا۔ تے میں اپنے سٹی گیا ہویا ہاں، شہر، اتھوں کچھ میں سامان لے کے آنا۔ میں سامان لے کے آ رہیا سی، میرا اپنا موٹر سائیکل خراب ہو گیا۔ ہن میں اتھے آ کے کھڑا ہویا واں۔ ایہہ موٹر سائیکل کسے کول منگیا تے ایہہ موٹر سائیکل وی سیم اوہی پرابلم اس نوں ہو گئی۔ تے پتہ نہیں کی ہو رہیا میرے نال۔ تے گرمی بڑی ہے۔ تے صبح میں 4:45 دا اٹھیا، 4:30۔ میں آکھیا چلو ہن جا کے آرام کرنا، لیکن او فیر ہن تھوڑا ایہہ مسئلہ بن گیا میرے نال تے موٹر سائیکل خراب ہو گیا وے۔ ایہہ دیکھ سکدے۔ او آ گئے نیں نال، اک دوست حافظ خالد آ گیا، جیہڑا او مینوں کچھ ہیلپ دتی سی حافظ خالد دے۔ تے پہلے تے موڈ بنا کے انہاں دے موٹر سائیکل تے چیزاں لد کے، لدیاں وی کھلوتیاں، لد کے لے گئے نیں، لیکن ہن ایہہ کم جا رہے نیں، جان دینے آں تے باقی چھوٹے دے نال لاؤ رکھ کے لے جانے آں۔ تے بڑی مہربانی حافظ صاحب۔ مسئلہ نہیں بھائی، اگر بھائی آ گئے نیں، اساں وی حاضر آں، کوئی ٹینشن نہیں، لے جانا۔ نہیں، بڑی مہربانی، اللہ پاک تہانوں خوش رکھے۔ تے ماشاءاللہ حافظ صاحب بڑے محنتی انسان نیں، بھائی نے اپنے ہمسائے۔ تسی ہن جا سکدے ہو۔ تے حافظ صاحب اجازت دینے آں۔ حافظ صاحب، تسی جا سکدے ہو۔ ٹھیک ہے بھائی، بڑی ادھر آنا۔ ٹھیک ہے، مہربانی۔ اچھا، ہن ایہہ نا دوسرا چھوٹے والا لے کے جا رہے ہیں سامان۔ بھائی عبداللہ، حافظ صاحب انہاں نوں سامان رکھواندے پئے ہن۔ حافظ صاحب دی بڑی مہربانی۔ حافظ صاحب مینوں چھوڑی جاندے نیں اتھے تک۔ اگے تے انہاں آکھیا چلو میں چھوڑ آنا، بڑی مہربانی۔ اللہ حافظ۔ چلنے آں۔ موٹر سائیکل ساڈے سارے دکھ سکھی ہو گئے۔ چلو۔ میں ہن آ گیا واں گھر۔ تے موٹر سائیکل جیہڑی خراب ہوئی، اتھے کھڑی کر آیا واں۔ تے او فیر ٹھیک کروا لواں گے، لے چا لواں گے۔ تے جیہڑی ہے نا دوسرا، مینوں حافظ صاحب چھوڑ گئے نیں، تے سامان چھوٹیاں نال لا دتا سی۔ میں ہن گھر آ گیا، میری تھوڑی طبیعت خراب سی تے بہت تنگ ہویا۔ چہرہ ویکھدے پئے ہو، ڈل ہے بالکل، نہ چہرے تے رونق آ رہی ہے۔ تے اللہ پاک سب نوں مشکل آسانی فرمائے۔ اسی ہن اتھے اپنا ولاگ اج اینڈ کرنے آں کہ میرے نال دو دفعہ ایہہ مسئلہ بنیا۔ اک دفعہ اپنا موٹر سائیکل دا اوہی مسئلہ، چین ٹٹا، چین اگلی سائیڈ توں اتر گیا سی۔ میں اتھے کھڑا کر، میں دوسرے کول موٹر سائیکل لیا، میں کہیا یار میں گھر جانا، گرمی بڑی سی۔ اوہنے مینوں موٹر سائیکل تے اوہدا وی اوہی مسئلہ بن گیا چین والا۔ اوہدا چین کہ اوہدی پچھلی گراری کھل گئی۔ تے میں بڑی پریشانی بنی۔ میں فیر اتھے رستے تے بیٹھا، فیر فون کیتا چھوٹے نوں۔ او آیا تے حافظ صاحب آ گئے نیں، انہاں کچھ ہیلپ کیتی ہے۔ سامان وی کول آیا سی، گرمی دے وچ بندہ بڑا تنگ ہو کے آیا۔ تے کوئی گل نہیں، ایہہ ساریاں تنگیاں اللہ پاک کول ہوندیاں، پریشانی نہیں، لیکن تسی سانوں کامیاب کرنا، تسی کامیاب ضرور کرنا سانوں۔ تے جتنے وی ویورز نیں، جتنے وی ویورز ساڈے جانن والے نیں، دیکھن والے نیں، انہاں دے اگوں بینتی ہے کہ ساڈے چینل نوں لائک، سبسکرائب، شیئر لازمی کرو کہ اسی ہور اچھا کم کریے۔ جیہڑے ساڈے کول غلطیاں نیں، اس نوں اسی غلطیاں بہتر بنائیے۔ سانوں دسو، اسیں جو میں غلطی کر رہیا۔ تے اس نال اسیں اپنا ولاگ اینڈ کراں گے۔ ہسدے رہو، وسدے رہو، اچیاں ٹالاں چ رہو۔ اللہ حافظ، بہت مہربانی۔